یعنی تسیں کوئی وی، پاویں عینک اپنی آ، ہاں، نہیں، ایہی ہے نا؟ اس طرح ہی۔ ٹھیک ہے نا؟ تسیں انسان ہو، تسیں کہنا نہیں، ایہدے کہنا نا تسیں۔ ہاں ہاں۔ کہندے ہاں، کہندے ہاں۔ جدوں میں تہانوں گفٹ دینا نا، تسیں گفٹ دی ملکیت دے کے تسیں کہنا، "دُر پھٹے منہ، اینی محنت میں ایہدے واسطے کیتی۔" ٹھیک آ۔ نہیں، نہیں، توں کر۔ کنے؟ نہیں، جیہڑے اوہنے دتے اوہنوں کر دے، باقی جیہڑے توں کیتے اوہنوں کر دے۔ کنے سی؟ 22 سی نا؟ کنے دتے آ توں؟ ہیں؟ پائے نا؟ او بھا جی، اک منٹ گل کر لین دے، کی ہویا تہانوں؟ جیہڑے دے میرے کول، اوہ تے دے نا توں۔ اوہ تاں دے۔ او یار۔ توں اوہ ہی نہیں دین ڈیا۔ او یار، کون بھائی جان، کی ہویا تہانوں؟ اوہنوں میں کہہ رہیا نا، اک منٹ دکھاؤ۔ اک منٹ۔ اوہ نہیں دے رہیا، مینوں پھڑاؤ نا۔ او نہیں، کاہدے، او بھائی، کی گل آ تہانوں؟ میں اوہنوں کہنا دے۔ نہیں، توں رہن دے اک منٹ، میں کردا یار گل۔ تینوں کنے لائے ساڈے تے دے جیہڑے لئے آ۔ کنے لائے سیگے؟ اسیں کوئی پاگل آں، تینوں پیسے دے کے اسیں ذلیل ہونے ایتھے چونک چ؟ یار بھائی جان، کی گل آ تہانوں؟ بھائی جان، میں تہاڈے نال کوئی کم آیا، تسیں دسو، حکم کرو، کی گل آ تہانوں؟ میں گل نہیں کر رہیا۔ اک منٹ دکھاؤ۔ نہیں، کی کاہدے واسطے؟ میں ایہنوں کہنا نا۔ نہیں، میں گل کر رہیا نا، تسیں کی کہو گے؟ میں تہاڈے توں اچی نہیں کر رہیا۔ نہیں، نہیں۔ تسیں آرام نال کر رہے، پیسے ایداں نہیں ملدے۔ ایدھر دکھاؤ۔ او بھائی، او میری اک منٹ۔ اک منٹ چھڈو۔ او سر، میں تہانوں پیسے لے کے دینا، ٹھہر جاؤ۔ اوئے، ایہہ بھائین دا تینوں پتہ نہیں ہیگا۔ اوہ کہندے نیں میں لمیاں پا کے چھتر ماراں گا تینوں۔ اوہ کہندا جے ہن لے سکدے تے لے لو۔ لے میں لے لاں گا، مینوں لینے آؤندے آ۔ چلو۔ ہاں بھئی، توں کہیا ایہناں نوں کہ میں نہیں دینے؟ کہی گل ایہہ؟ اوہ کہندے مینوں کہی آ۔ چل ٹھیک اے، نہیں کہی تاں توں سویرے میرے پیسے اک منٹ ٹھہرو، اک منٹ ٹھہرو، اک منٹ۔ کنے پیسے نیں؟ 8 لکھ روپیہ۔ جا، تینوں معاف کیتا، 8 لکھ روپیہ۔ کاہدے واسطے؟ ایہہ پیسے تہاڈے آ؟ تسیں کس گل توں کہی جاندے او؟ 8 لکھ روپیہ، اپنے پیو دی قبر پکی کرا لئیں۔ نہیں، تسیں پلیوں دینے مینوں پیسے؟ تسیں پلیوں دینے مینوں پیسے؟ معاف کر دیو، اللہ دی راہ تے۔ کاہدے واسطے؟ اوئے، 8 لکھ روپیہ کچھ نہیں ہوندا، 8 لکھ۔ بند کر، 8 لکھ روپیہ۔ بس لو، اینی گل سی بھائی۔ تہاڈا ناں کی؟ میرا ناں میاں فیاض اے جی۔ میاں فیاض، سچی مچی پیسے لینے سی؟ ہاں جی، لینے سی۔ لینے سی؟ پکی گل اے۔ 8 لکھ؟ 8 لکھ۔ اچھا بھائی، اک سوال کرنا تہانوں، میں گفٹ دیاں گا۔ جی، دسو جی۔ گفٹ دیاں گا تہانوں۔ پہلے گفٹ لیاؤ۔ تسیں گفٹ لیاؤ، پتہ لگے کی گفٹ آ تہاڈے کول۔ سر، ایہہ دیکھو۔ ایہہ کی آ؟ خالی ڈبہ وا؟ بھائی، ایہدے اندر گفٹ آ۔ اوہ کی، دکھاؤ پہلے۔ ایہدے اندر ہیگا جے سحر دا کوکنگ آئل۔ اچھا جی۔ اور ایہہ مال آف فیصل آباد والے ولوں۔ اچھا جی۔ سحر دا کوکنگ آئل۔ اور پہلی گل ایہہ آ کہ ایہہ صرف اوہناں دا گفٹ دینا، میں 1 روپیہ نہیں لے رہیا، میرے تے 1 روپیہ حرام آ۔ اچھا جی۔ ہوندا نا، کئی بندے پیسے لے کے تے گفٹ دیندے نیں۔ فیر تہانوں کی لالچ اے جی؟ مینوں لالچ ایہہ آ کہ یار، اوہ میرے ویر نیں، بھرا نیں، اوہناں نے کہیا یار، میں کہیا چلو میرا شو نکل آئے گا۔ اگوں آ رہی عید۔ اچھا جی۔ اگوں آ رہی، پچھوں آ رہی اے؟ اگوں ہی آ رہی۔ اگوں ہی آ رہی اے جی۔ ہاں، اگوں عید آ رہی اے۔ ایہہ تسیں ایہدے چ چانپاں بھننیاں نیں۔ اینا ہیگا وا چانپاں بھنن دا؟ بھا جان۔ اچھا، ایہہ کنے لیٹر؟ 1 لیٹر اے؟ 1 لیٹر چ 70 چانپاں بھندا اے۔ اچھا جی۔ ہاں جی۔ تے ایہہ بھائین سحر کوکنگ آئل، ایہہ تہانوں اک سوال دے جواب تے ملے گا۔ دسو جی، سوال کی اے جی تہاڈا؟ اگر تسیں دنیا تے پیدا نہ ہوندے، تہاڈی جگہ کوئی ہور پیدا ہوندا، اوہ کداں دا ہونا سی؟ ایہہ تے اللہ نوں پتہ۔ تہانوں نہیں پتہ؟ نہ۔ اگر تہانوں دوبارہ موقع ملے پیدا ہون دا، کیہدے گھر پیدا ہونا چاہو گے؟ دوبارہ موقع ملے، مثلاً کی؟ مطلب اک واری فیر موقع ملے دنیا تے پیدا ہون دا۔ ہاں جی۔ بچہ بن کے اوداں ہی پیدا ہون دا، تے کی خواہش آ کہ کیہدے گھر پیدا ہونا چاہو گے؟ مطلب وڈے کسے بندے دے، کسے دے، کیہدے گھر پیدا ہونا چاہو گے؟ نہیں، نہیں، وڈے بندے دے نہیں اسیں پیدا ہونا۔ مینوں لگدا تسیں کرائے دے گھر چ پیدا ہونا چاہو گے۔ ایہہ اللہ نوں پتہ جی۔ تسیں اپنی، تہاڈی کی خواہش آ؟ میں تے اپنے گھر چ پیدا ہونا چاہندا۔ کتھے، کیہدے گھر؟ اپنے گھر، جیہڑا میرا گھر ہوئے گا۔ اوہدے گھر؟ ہاں۔ کی کیتا دنیا تے پیدا ہو کے ہن تک؟ الحمدللہ، اللہ پاک دا کروڑاں شکر اے، پنج وقت دے نمازی آں، ایہہ اللہ پاک دی رحمت اے۔ اوہ تے ٹھیک آ۔ ہاں۔ دنیاوی کی کیتا؟ دنیاوی۔ ویاہ کنے کیتے؟ ایہہ میرے ماں باپ نے۔ ویاہ تسیں کنے کیتے؟ اک کیتا۔ تے کی کر لیا تسیں؟ ایڈا جسم ماشا، اکو ویاہ؟ الحمدللہ، شکر الحمدللہ، اسیں مطمئن اک ویاہ توں۔ ایہہ پتہ کی آ؟ ہر مرد ایہہ پتہ کیوں شکر ادا کردا؟ اوہنوں پتہ بڈھی نے نا چھڈویں بھانڈے مارنے نیں۔ اوہنوں ایہہ ڈر نہ ہووے تے اوہ شکر سائیڈ تے رکھ کے نا تے دو دو تن تن ویاہ کرے۔ ہاں، ایہہ بڈھی توں ڈردے آ نا شکر دا، اللہ دا شکر جی اکو ای بہت آ جی۔ صحیح بات اے۔ ہے نا؟ ٹھیک کہہ رہے او تسی۔ ایہہ صحیح گل آ۔ ایہہ ہوندا۔ اچھا، ہن اک جواب تسی ایہہ دینا سوال دا، اوہ کیہڑا جانور آ جیہڑا اڈدا وا؟ جیہڑا اڈدا وا؟ اوہدے پر وی نئیں ہوندے، اڈدا وا۔ اوہ مچھر ای ہوئے گا، جیہدے پر نئیں۔ مچھر کیہڑا جانور آ؟ مچھر اڈدا تے آ۔ ہار گئے؟ نئیں یار۔ جے ہار گئے تے ایہہ نئیں ملنا۔ نئیں نئیں، ہار کیوں گیا میں یار؟ جے ہار گئے تے میں صرف انج انگل کر کے نا انج تہاڈے انج کرنا بس۔ ایہہ کی گل، تسی پہلے مینوں کہیا گفٹ دیواں گا۔ تے فیر جواب دیو۔ چلو ہار من لو، میں فیر وی دے دیاں گا۔ چل ٹھیک اے، ہار من لئی، گفٹ دے۔ تسی مینوں ایہی سوال کرو۔ کیہڑا جانور اے وی جیہڑا اپنا اڈدا وا، اپنا پراں توں بغیر اڈدا وا؟ ہاں، ٹھیک اے جی۔ ہاں جی، ہاں جی۔ کوئی جانور نئیں اے۔ پراں توں بغیر کوئی جانور نئیں۔ نئیں، پراں توں بغیر اڈ سکدا جانور؟ ہاں، نئیں۔ ایہہ کیہڑی قوم آ، سوچی پے جاندی اے۔ میں کہہ رہیا پراں توں بغیر اڈدا وا، تسی سوچن لگ پئے۔ ہاں، نئیں، میں کہیا شاید کوئی۔ لے شاید۔ پراں توں بغیر جانور اڈدا، آپاں چڑی اڈی کاں اڈا نئیں کھیلی دا؟ ہاں جی۔ اوہ کہی دا نئیں مجھ اڈی؟ ہاں، تے اوہ نئیں اڈدی۔ ہاں، لیکن اسی تاں اڈا دئی دی۔ ہاں۔ بھائی نا، ایہہ پہلا ساڈا گفٹ تہانوں جا رہیا۔ جواب تسی صحیح نئیں دتا، لیکن فیر وی کیونکہ اسی بوہنی کر رہے آں، میں کہندا اک شریف اور اچھے آدمی توں بوہنی کیتی جائے۔ ٹھیک اے، مہربانی۔ ٹھیک اے سر، ایہہ تہانوں سر جی۔ لیاؤ جی، مہربانی، شکریہ۔ ایہہ جی۔ سحر، ایہہ پھڑو ذرا۔ لیاؤ جی۔ لو جی بھا جی، بہت شکریہ۔ ایہہ وی آ۔ ایہہ کی آ؟ ہاں جی؟ ایہہ کی آ جی؟ ایہہ بھائی جیہڑا ایتھے نئیں پائی دا؟ اچھا، اپریل۔ ہیں؟ اپریل۔ April fool. April. ہاں۔ اپریل آ، ایہدے چ ایدھر مئی جون وی آ۔ کی ناں تیرا؟ محمد فریاد۔ ایہہ بندے ہوندے جیہڑے اپنا پورا ناں دسدے۔ کئی بندے ادھا ناں ای دسدے، فیضی۔ رہنا کتھے آ؟ ایتھے ای۔ آہ پھڑ۔ ایہہ کی؟ میں تیرے بٹن بند کراں نا، کیمرہ، ساڈیاں دھیاں بھیناں وی ویکھ رہیاں نیں۔ توں تے انج تریا پھردا، قبضہ لین چلاں توں۔ میں تینوں اک سوال کرنا، تینوں میں گفٹ دینا آ جیہڑا، ایہہ توں گھر لے کے جانا۔ کیوں؟ صحیح اے۔ اگر توں فوراً جواب دے تا، تینوں نال روپیہ 500 وی دیاں گا۔ کم کی کردا؟ میں فروٹ دا کم کرنا۔ کتھے؟ ایتھے ای۔ ایتھے کتھے؟ ایتھے ریڑھی لائی دا، ہن ریڑھی لائی دا۔ اوہ بند کر آیا۔ کنی کو کمائی ہو جاندی روز؟ 2000 روپے کما میں دیہاڑی تے لینا، 700 روپے۔ ہاں۔ 700 روپیہ؟ ہاں۔ پردیسی ہاں۔ پردیسی آں۔ پردیسی تے کوئی گانا سنا دے، تینوں گفٹ دے داں گا۔ میں کیہڑا کنجر آں؟ گانا نئیں آؤندا بھائی مینوں۔ اوہنے بھلا کی کہیا؟ کہندا میں کیہڑا کنجر آں؟ تے توں کہہ جی میں سناواں، ایہدا مطلب توں کنجر آ؟ تے فیر اوہدی گل تاں سن لے پہلے، اوہنے کہیا کی آ۔ ایہہ کنجراں دا کم نئیں ہیگا۔ کنجراں دے گانے توں علاوہ وی بڑے کم نیں۔ ہاں، اوہ تے ہے۔ میں ایتھوں روٹی کھا کے پیسے دین توں بغیر نکل جاواں، میرے توں وڈا کنجر کیہڑا؟ ایہہ وی ہے۔ تے گانے گاؤن والے کنجر نئیں ہوندے۔ چلو، نہ ہوندے ہون گے۔ آ تیری جیب چوں ہن میں پیسے کڈھ لواں ترے جاندے پستول نال، تے میرے توں وڈا کیہڑا کنجر ہویا؟ صحیح آ۔ صحیح اے نا؟ جی۔ اچھا چل ہن ایہہ دس، اک تیرے کول گیند آ، توں اوہنوں انج سٹدا وا۔ صحیح اے۔ اوہ کسے وی چیز چ وجیوں وجیوں بغیر 10 فٹ توں بعد تیرے کول واپس آ جاندی اے۔ کداں؟ کداں آ سکدی؟ اوہ ہونی اے سم سم دی گیند ہونی۔ کیہڑی؟ اوہ جیہڑی پلاسٹک دی گیند ہوندی۔ تے اوہ واپس کداں آئے گی؟ جیہڑی وجے گی واپس ای آنی۔ وجنی نئیں کتے۔ ہوا چ واپس آئی نئیں تیرے ول، کداں؟ بلا نئیں فیر۔ نئیں، توں سوچ نا۔ نئیں، فیر آ ای نئیں سکدی۔ نئیں آ سکدی۔ جے آ جاوے تے؟ تے کمال ای ہونا فیر تے۔ ہیں؟ کمال ای ہونا تے فیر۔ ہتھ ملا فیر۔ ہن توں آہ لے کے جانا گھر، غلط جواب تے ای۔ صحیح اے۔ ایہہ کی لکھیا پتا؟ پڑھ کے سنا دے، تینوں ایداں دا اک ہور دؤں گا۔ FAIS۔ FA نئیں، پورا سنا۔ نئیں، میں پڑھیا کوئی نئیں اے۔ اچھا، FA پڑھ رہیا توں؟ ایہہ بس سپیلنگ جیہے ہوندے آ۔ پورا پڑھ، غور۔ MALL۔ میل۔ میری؟ میری۔ میری۔ Of. Of. میری آف؟ FA، فیصل آباد۔ میری آف فیصل آباد۔ ہاں جی۔ توں لاگے لاگے رہ گیا۔ آ میری کتھے ماما، R کتھے وچ؟ ہن تینوں میں دساں جواب؟ صحیح۔ صحیح؟ صحیح۔ تہاڈے چ آؤندا کسے نوں؟ کی؟ ہاں، ایدھر دیکھ، اتے نوں سٹنی آ۔ ہاں جی۔ ہاں، تے فیر اوہ تدے آئے گی کہ نئیں؟ انج آکھنے نا۔ ایہہ تے میں تینوں گیڑا دینا نئیں سی۔ ایہہ تاں گیڑا دین والی گل اے نا۔ میں تینوں کہیا وی انج، میں تینوں کہیا سٹنی انج کر کے، انج سٹ لا، انج سٹ لا۔ جدوں تینوں اتے نوں سٹنا نا۔ ہاں، تے اوہ تاں آؤنی واپس۔ آؤنی کہ نئیں؟ اوہ بغیر لگے تے آؤنی اے۔ آؤنی اے نا؟ ہاں جی۔ گڈ۔ میں تینوں جان کے جھاکا دتا کہ تیرا دھیان ایدھر ای رہوے، اتے نوں جاوے ای نہ۔ اتے جاوے ای نہ۔ سمجھ آ رہی؟ صحیح اے۔ آ ہن گھر لے جا، صحیح۔ قربانی کرنی اے۔ انشاءاللہ تعالیٰ۔ مینوں ویسے جیہڑی چیز چنگی لگدی، میں اوہدی مشہوری کردا، میں پیسے نئیں لیندا۔ صحیح اے۔ ہیں؟ ٹھیک اے جی۔ ٹھیک اے کہہ کے نکل وی جائی دا ہوندا اوتھے۔ نکل، نکل لگا، میں روٹی کھانی اے۔ آ روٹی کھانی ہن؟ چل کھا لا روٹی۔ لو جی ناظرین، جینوئن گل تہانوں دس رہیا۔ ایہہ دیکھنا ذرا، ایہہ قوم تسی دیکھو، آ گیا۔ جانو، میں 2:30 بجے گھر سے نکل آؤں گی، تم ٹائم پہ پہنچ جانا، پھر انجوائے کریں گے۔ ایہہ کیہڑا انجوائے کرنا؟ کوئی وی نئیں۔ ہیں؟ کوئی وی نئیں۔ شکل ہیگی تیری معشوق نوں بلاؤن والی؟ نئیں۔ تیری اپنی ہلے ڈیٹ تے جان والی عمر آ۔ آ وے، کی کھڑے ایتھے کر رہے؟ سر، ویسے ای کم آئے سی۔ اچھا، ایہہ دنیا دی آخری گل جیہڑی مینوں ایڈی بری لگدی اے نا، آہ جیہڑا لفظ آ ویسے ای۔ کسے نوں پچھ لو نا، ایتھے کر رہیا؟ ویسے ای۔ اے یار توں ایتھے بیٹھا؟ ویسے ای۔ خیر اے، قمیض لاہی؟ ویسے ای۔ دھپے بیٹھا؟ ویسے ای۔ ایہہ ویسے ای کی آ؟ ویسے ای سمجھ لو گے۔ ویسے ای دا مطلب تے دس۔ Just enjoy. Just? Enjoy. Enjoy. واہ۔ ایتھے کی کر رہے دوویں؟ ویسے ای سر، کھلو کے۔ فیر ویسے ای؟ کھانا لین۔ یار ویسے ای نئیں کہنا۔ کی کر رہے ایتھے؟ گل کر رہے، کھانا لین آئے۔ اچھا، اک سوال دا توں جواب دینا وا۔ بولو۔ تینوں میں آہ دیاں گا۔ ٹھیک۔ ٹھیک آ؟ ٹھیک ہو گیا۔ ایہہ کی اے بھلا؟ سحر کوکنگ آئل۔ سر۔ تینوں ایہہ دیاں گا۔ اوکے۔ اک سوال دے جواب تے۔ جے توں وی۔ جی سر، جی سر۔ ایہہ دس، سال دا کیہڑا ایسا دن ہوندا جیہدے چ سب توں گھٹ لوکی مردے؟ کیہڑا دن گھٹ ہوندا؟ سال دا کیہڑا دن آ جس چ سب توں گھٹ مردے لوکی؟ اتوار۔ اتوار؟ ہاں جی۔ اتوار نوں چھٹی ہوندی اس توں؟ ہاں جی۔ چھٹی والے دن مردے نئیں؟ ہاں جی۔ بہت فٹ اے منہ تیرا۔ مرے۔ آ وے ہسدا ویکھ ذرا۔ ہیں؟ ایدھر، اے۔ واہ، ایہہ پھڑ لا۔ آہ توں جیہڑا سانوں ہسایا نا، اوہدا تینوں ایہہ انعام مل گیا۔ ٹھیک اے؟ ٹھیک۔ تیرے نال میں گل کیتی سی ایہدی، کلے دی، ایہدی۔ تینوں میں آہ ای دکھایا سی نا؟ ہاں جی۔ تے آہ لے۔ آہو، آیا تے نئیں میں کہیا تینوں۔ ٹھیک اے جی۔ ٹھیک آ؟ ٹھیک۔ ایہہ چ سوہنا کپڑے کپڑے پا کے کتے آؤنا جانا ہووے۔ ٹھیک اے، منگ وی سکدے آں ایہدے چ۔ ہاں جی۔ ٹھیک اے نا؟ منگ وی سکدے کہندا۔ آہ لے پھڑ۔ ایہدے چ اپنا پیر تل لئیں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک آ؟ لو جی بھا جی، گلاں کرو۔ ایہہ ہن نا ویچ نئیں دینا۔ ٹھیک آ۔ ٹھیک، نئیں میں جاندے سیٹ داں گا۔ آہو، اپنا خیال رکھو بہت۔ یار بائیک تے سائیڈ تے کرو یار۔ السلام علیکم سر۔ ہاں، کیا حال ہے؟ سر، کیسے ہیں آپ؟ خیریت ہے، میں ٹھیک ہوں، میں ٹھیک ہوں جی، آپ سنائیں۔ راضی بازی؟ ہاں جی، اس توں علاوہ گل کرنی سی تہاڈے نال میں۔ کس توں؟ ریکارڈنگ توں علاوہ؟ ہاں جی۔ کیوں؟ میری ہر گل آڈینس دے سامنے ہوندی، میں اوہ نئیں ہیگا بندہ کہ جیہڑی گل آ کرو سامنے۔ اچھا، چلو ایہہ دسو کہ بھائی جانی، تسی بہت ٹور کردے او، فیصل آباد، لاہور، ایدھر اودھر، ایدھر۔ تسی باہر دے ملکاں دے وی کیتے کدی ٹور؟ میں سر دو تن ملکاں چ گیا۔ کیہڑے کیہڑے ملک چ؟ میں دبئی گیا، سعودیہ گیا۔ اچھا، اس توں علاوہ کینیڈا چ تہاڈے بڑے فین نیں، اوتھے کیوں نئیں جاندے؟ کینیڈا، یو کے، سر، کرونا دی وجہ توں۔ نئیں گئے تسی نا؟ کرونا دی وجہ توں۔ اچھا، کرونا دی وجہ، کرونا نوں تے سال 1.5 سال ہویا شروع ہوئے نوں۔ تے مینوں وی 2 کو سال ای ہوئے۔ نئیں، تہانوں زیادہ دیر ہو گئی اے۔ اوئے، اوہ اودوں میں چینل تے جاب کردا سی نا۔ اچھا، اچھا۔ تے اوہ فیر اوتھوں میں نئیں سی جا سکدا۔ تسی ایہہ چاہندے میں چل جاواں ایتھوں؟ ایتھوں نئیں چلے جاؤ، تسی اوتھے چکر لا کے آؤ۔ چلو، کہ مینوں بدہضمی ہوئی، چکر میں کی لا کے آواں؟ ہاں جی، تسی اپنا ہولی کرو۔ سر، thank you. چلو، تسی دسو، سال دا کیہڑا دن ہوندا جس چ سب توں گھٹ موتاں ہوندیاں؟ فروری۔ کیہڑا فروری؟ مینوں نئیں پتا جی، مینوں نئیں پتا۔ تسی ادھا کو جواب ٹھیک دے دتا ویسے۔ اچھا جی۔ لیکن تسی مہینہ دسیا نا، دن دسو۔ دن۔ تہاڈی تاریخ پیدائش کی آ؟ جون 15۔ ہاں، جون 15۔ میری ہیگی جنوری، فروری، مارچ، اپریل 15۔ تسی جنوری، فروری، مارچ، اپریل، مئی، جون۔ تسی میرے توں 3 مہینے پہلے پیدا ہوئے۔ تہاڈے توں بعد پیدا ہویا۔ تسی میرے توں 3 مہینے بعد پیدا ہوئے؟ 2 مہینے۔ نئیں، میں تہاڈے توں 10 مہینے پہلے پیدا ہویا۔ ٹھیک کہہ رہے او۔ ایہہ وی ٹیکنیک اے اک۔ ایہہ وی صحیح کہہ رہے او۔ ہے نا؟ صحیح کہہ رہے او۔ چلو دسو۔ اچھا دسو، تہاڈے کول اک بال آ، ایک بال ہے آپ کے پاس۔ بال۔ بال، گیند۔ ہاں، گیند۔ تسی اوہنوں سٹدے آ۔ ٹھیک اے۔ وی ہوا چ۔ ٹھیک اے۔ اوہ 10، 12، 15 فٹ توں بعد بغیر کسے چیز نال ٹکرائے، بغیر کسے چیز توں تہاڈے کول واپس آ جاندی۔ ہاں جی۔ کس طرح ہو سکدا؟ اوہنوں تسی ربڑ بنھی ہوئے گی۔ میں کہہ رہیا کچھ نئیں، تسی ربڑ بنھ لئی، نئیں بنھی ربڑ۔ نہ ربڑ بنھی، نہ کوئی چیز، سمپل بال آ۔ کداں؟ نئیں پتا جی۔ ہار گئے؟ کندھ نئیں ہیگی اوتھے۔ ہاں، ہاں۔ ہار گئے بھین؟ ہار گئے جی۔ ہار گئے؟ ہار گئے۔ انکل جی، آپ بتائیں۔ نہیں پتا جی۔ نہیں پتا؟ نہیں پتا۔ سر، اس کو جب اوپر پھینکیں گے نا، تو وہ آٹومیٹک نیچے آ جائے گی۔ اچھا۔ نہیں، آپ نے کہا تھا دیوار پہ سے پھینکنی ہے۔ یہ تو میں نے آپ کو گیڑا دیا ہے۔ جانی بھائی، تسی کہو گیند سٹنی اے اس طرح۔ اوہ تے فیر سوال کاہدا رہ گیا فیر؟ لے، میں انج کراں نا اتے نوں، تے اوہدی آؤنی آ۔ ٹھیک اے۔ ہار گئے ہن؟ ہار گئے، چلو آؤ۔ کیہڑا ایسا جانور آ جیہدے پر وی نئیں ہوندے لیکن اڈدا وا؟ کیہڑا جی؟ جہاز۔ کوئی جانور ایسا نہیں ہے جیہڑا اڑدا ہووے، پرندے اڑدے نیں۔ اک جانور ایسا ہے جیہدے پر نہیں ہوندے، اوہ اڑدا وا۔ کوئی جانور ایسا نہیں۔ جانور؟ ہیں؟ جانور ہے۔ جانور آ۔ جانور کوئی نہیں اڑدا۔ جے ہووے تے۔ ایہہ ہن دیکھ لو، فیر بعد چ ایہہ نہیں کہنا تسیں انج نہیں کہیا تے انج نہیں چلو، ہووے تے دسو، ٹھیک ہے جی۔ ہیں جی؟ آؤ، تہانوں کھانا کھلا دیواں گے۔ ہو گئے؟ ہاں جی۔ جیہڑا مر گیا ہوندا۔ ایہہ سوال، ایہہ بھائی نا گل چ جانور نہیں۔ جیہڑا جانور مر جاندا، مرے اوہنے کتھے اڑنا ہے؟ اوہ کتھے اڑ سکدا؟ ہاں۔ ٹھیک ہے۔ بس کیہڑے دو سوال ایسے کیہڑے نیں؟ لو میں تہانوں اینے موقعے دینے نیں، تسیں جت لو کسے طریقے نال۔ دو سوال ایسے نیں، ٹھیک ہے، جیہدا تسیں زندگی چ کدی ہاں تے ناں چ دوویں جواب نہیں دے سکدے۔ کیہڑے نیں؟ ہاں چ تے ناں دے۔ اک تاں تسیں کہہ رہے ہو یار توں کم چلاں، میں کہواں ہاں یا ناں۔ دو آپشن ہو گئے نا۔ یار روٹی کھا لئی، ہاں یا ناں۔ ہر اک دے دو آپشن ہوندے نیں نا۔ جی، جی۔ اک دو سوال ایسے نیں جنہاں دا ہاں یا ناں جواب نہیں ہوندا، اک ہی ہوئے گا، یا ہاں یا ناں۔ نہیں پتا۔ سر؟ نہیں پتا۔ نہیں؟ نہیں۔ تسیں مر گئے ہو؟ نہیں۔ تسیں مر گئے ہو؟ نہیں۔ ہاں تے نہیں نا کہہ سکدے؟ نہیں، ہاں۔ کیسا؟ ہتھ سٹو۔ کلیپ کرو یار۔ مداریا تیرا کمال آ، کلیپ کرو۔ لو جی۔ ہن تاں بندا گفٹ۔ کیہڑا جواب دتا؟ ایہہ ہُنے دسیا نہیں گا؟ کیہڑا؟ کوئی وی نہیں دسیا۔ ایہناں نے دسیا؟ میں دسیا ایہناں نوں؟ کیوں جی؟ تسیں دسیا جی۔ ایہناں نے تے نہیں دسیا۔ ایہناں نے نہیں۔ کیہڑا؟ ایہہ تسیں گفٹ لین دے چکر چ چیک کرو، موٹر سائیکل وی ہیگی پچھے کہ نہیں؟ سر، ویسے جنا کھپایا نا میں تہانوں، گفٹ تے تہاڈا بندا۔ بندا، دے دیو۔ کی گفٹ دیواں تہانوں میں؟ کی گفٹ دیاں ایسا؟ جو مرضی دے دیو۔ پیسیاں چ 100-200 روپے دے داں؟ جو لیائے او دے دیو۔ اوہ مک گیا۔ اوہ میری بھین کھڑی پچھے، اوہنوں دے داں۔ چلو دیو، اللہ دی سپرد دیو اوہناں نوں۔ ساڈی وی بھین آ۔ ساڈی وی بھین ہے جی، بھین ہے جی۔ لو۔ میری بھین۔ کینیڈا سے آئے ہیں، میں نے ان کو روکا۔ آپ ان کی بہن ہیں؟ میں نے ان کو روکا تھا کہ وہ بھائی آپ انجوائے کر لیں، اس لیے۔ میری بہن، ادھر آئیں، ادھر آئیں، ماشاءاللہ۔ میں نے ان کو بتایا۔ تو پھر تو وہ ادھر ہی چلا گیا نا۔ گھر والی گل ہی ہو گئی۔ میں کہاں چپ کیوں بیٹھے نیں؟ ایہنوں پتا بھاویں ہن باجی نوں وی دے دین، میرے کی جانا۔ میں اپنے ہسبینڈ کے ساتھ ہوں، یہ میرے آپ ہسبینڈ ہیں؟ آپ بھائی ہوں میں ان کا۔ ان کا بھائی ہیں، سگے بھائی ہیں؟ سگے بھائی۔ آپ کینیڈا سے آئے ہیں؟ جی۔ آپی، یہ نا ہے سحر کوکنگ آئل، اور سب سے مزیدار کی بات یہ ہے کہ یہ میں جو کمرشل کر رہا ہوں نا، یہ میرا اللہ گواہ ہے، میں 1 روپیہ نہیں ان سے لیا۔ صرف یہ میں نے یوز کیا تھا، مجھے بڑا اچھا لگا۔ میں نے کہا سر یہ مجھے گفٹ دیں تاکہ لوگ یوز کریں اور اس کو دیکھیں، اس لیے صرف میں یہ کر رہا ہوں۔ ٹھیک۔ بہت دیکھتے ہیں بچے۔ باجی، بہت شکریہ آپ کا۔ اور میرے پروگرام کی خوبصورتی یہ ہے، میری ماں نے مینوں کہیا کہ جدن بیٹا تیری کسے گل توں میریاں نظراں جھکیاں نا، اودن توں واپس۔ آج میری ماں کو، بہن کو، بھائی کو، کوئی کہتا نا سجاد جانی دے اسیں والدہ، تے اوہ ماشاءاللہ۔ فیملی پروگرام ہے۔ یس، یعنی تسیں اپنے بیٹیاں نال، بچیاں نال، بیویاں نوں ریموٹ پھڑا کے آپ باہر چل جاؤ بھاویں۔ میرا پروگرام لگا، تہانوں ٹینشن نہیں ہوئے گی کہ یار ایہہ چ کوئی ولگر گل نہ۔ صحیح کہہ رہے ہو، صحیح۔ ٹھیک ہے نا؟ بہت دیکھتے ہیں۔ اس لیے آپ خوش رہیں۔ بہت شکریہ آپ سب لوگوں کا۔ اک جگت مینوں کوئی اک، کہ جانی بھائی تہاڈا منہ انج آ، انج دی کوئی۔ نہیں۔ فیر میں مار داں گا، چنگے رہو گے؟ ادھار کر لو تسیں۔ نہیں، نہیں، تسیں۔ تسیں نہ مارو۔ کچھ کہہ دیو، کچھ۔ نیٹ توں دیکھن لگے؟ نہیں، نہیں۔ کہہ دو، کہہ دو۔ جانی بھائی، نہیں۔ نہیں؟ نہیں۔ ہائے۔ I love you sir, thank you. بہت شکریہ باجی، سر thank you. Okay بھیناں، اللہ حافظ جی۔